کہ جیہڑے مخلص ہوون سنگت دے وچ، جنہاں آون سماندے دسن، باقی لوگ منافق در در دے دھکے ہمیشہ کھاندے دسن۔ بھائی جان، کہ جیہڑے مخلص ہوون سنگت دے وچ، جنہاں آون سماندے دسن، باقی لوگ منافق در در دے دھکے ہمیشہ کھاندے دسن۔ تے بیلی ڈھاک تے چاہے آ کھڑے ہوون۔ استاد محمد قاسم کلوآنہ دا، بیلی ڈھاک تے چاہے آ کھڑے ہوون، ہیٹھاں بھوئیں تے ڈھاندے دسن، نال لوکاں دین توں جاندیاں نوں، جیہڑے جاندے جاندے دسن۔ جی، میرا بابا ریاض دعا صاحب، انہاں دی نذر دوہڑا تے انہاں دا حکم پورا کیتی جاواں کہ انہاں کے تکنا ایجوکیشن ہوئی۔ بابا ریاض، انہاں کے تکنا ایجوکیشن ہوئی تے ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے، او پچھوں دسے تیریاں بھیڑیاں تے انہاں کیتیاں ٹھگیاں جس ویلے۔ رنگ روپ ذلیل تے رہنا ہی نہیں، تیری میں تے تگیاں جس ویلے۔ تینوں اساں تے نقل دا پاکو سی، وچوں نکلیاں بگیاں جس ویلے۔ آ اک بھرا دا حکم ہے کہ کلا بہہ کے آپ سچیندا رہیں تے کیہدا اس گل وچ نقصان۔ بس بس۔ کہ کلا بہہ کے آپ سچیندا رہیں، کیہدا اس گل وچ نقصان ہے۔ او کیہڑے گھر دا وادھا بندا ہے، لما مار کے ویکھ دھیان ہے۔ دھکے دتے نی آن شریکاں وچ، راتی مردیاں تائیں ارمان ہے۔ ہن مکر عدیل نہ سانگیاں توں، پکی کر کے ڈھول زبان ہے۔ سمیع اللہ پروانہ صاحب کے پورا، بھائی عامر بردیانہ صاحب، قمر بردیانہ صاحب، کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ، او جیہڑا ظن کریندن بیلی۔ بھائی جان، کہ پورا، مہر بلال بجوانہ صاحب، کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ، جیہڑا ظن کریندن۔ بسم اللہ بابا ریاض گوان صاحب۔ کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ، جیہڑا ظن کریندن بیلی، یا لڑ پوے تاں ڈھیر شریکاں توں پریشان کریندن بیلی۔ اوے بخت عدیل تے ملن دا نت احسان کریندن بیلی، غربت وچ مک گیا سانگیاں دا اعلان کریندن بیلی۔ جی، میں اک سٹیج والا دی فرمائش پوری کر لواں۔ کہ بھائی جان، نہیں، خصوصاً توجہ، میں میرے ضلع دے، میرا فخر ہے، میری کنڈ تے بیٹھے مہر قاسم کلوآنہ صاحب، ساڈا اکو ضلع۔ استاد جی، کہ جیہڑی چوگ چگیندیاں ترٹ گئی آ، اکھیں سامنیوں چنج نہیں لہندی۔ بابا غلام عباس گوان صاحب۔ بابا ریاض، کہ جیہڑی چوگ چگیندیاں ترٹ گئی آ، اکھیں سامنیوں چنج نہیں لہندی۔ ہتھیں گھر نوں سہارا دی میاں، بکھ مگروں انج نہیں لہندی۔ بھائی جان، اتھاں دو مصرعے شعر جان آفتاب کرایا ہے۔ بھائی آفتاب، میتھوں پھٹ کے جیہڑے بندے چپ کھلن ہن تے بندے ہن بولسن۔ میتھوں پھٹ کے سجن میرے جیندے سر تے پگ رکھ لئی اے، ایویں جان عدیل اس مندے ککھاں دے وچ اگ رکھ لئی اے۔ کہ جیہڑی چوگ چگیندیاں ترٹ گئی آ، اکھیں سامنیوں چنج نہیں لہندی، ہتھیں گھر نوں سہارا عدیل میاں، بکھ مگروں۔ لہندی شاہی اچ۔ ساڈے پاسیوں سن نہیں لہندی، بندہ سپ اے، ایہدے شک کوئی نہیں، بس ایہدی کنڈ نہیں لہندی۔ عدیل۔ جی۔ ہڈیاں رہ گئیاں کوریاں۔ بھائی جان، بڑے حکم ہن، استاد بیٹھے، آخری دوہڑا، میں اجازت۔ جی۔ چلو، او آخری چکر ہے۔ کرسی ذات دے پینے کوئی نہ سیک، کاسا آپ چوائے چپ کر۔ بابا جی، کرسی ذات دے پینے کوئی نہ سیک، کاسا آپ چوائے چپ کر۔ او کسے وسدی شے دا آکھے ماموں میرا حال ونڈائے چپ کر۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے چپ کر۔ کھلے زخماں دی نمانے دا موڑا ڈکھائے۔ استاد قاسم، عمارتدار بندے دل۔ بابا جی، اوہدے بنا دو بندے رولا گھتی کھڑے نیں۔ ہک آہدا میرا سوہنا ہے، دوآ آہدا میرا سوہنا، وچ کملا ٹپیا ہے۔ او جیہڑی کملے گل کیتی، میں جناب نوں سناواں نہیں۔ کملے آہدے، تسی آہدے ہو کہ ساڈا بیلی سجے دا سوہنا لگدا ہے۔ میں تہانوں دساں میرا بیلی کیویں سوہنا لگدا ہے۔ کہ جیہڑا بشر ملوٹا جند کڈھدا ہے، اس بشر دے سنیہا کے بنسی؟ کہ جیہڑا بشر ملوٹا جند کڈھدا ہے، اس بشر دے سنیہا کے بنسی؟ جیہڑا سر تے کھڑا ہے بندہ دے وانگوں، اوہ سر تے گڈیا کے۔ تے جیہدی دوریاں بار مکایا ہے، اوہ سامنے وجیا کے بنسی؟ جیہدے مکھ نوں تک عدیل میں جیندا، اس مکھ نوں کجیا کے۔ او بابے دا حکم کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا جان کریندے بیلی۔ بھائی جان، کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا جان کریندے بیلی، یا لڑ پون تاں ڈھیر شریکاں توں پریشان کریندے بیلی۔ ہووے وقت عدیل تے ملن دا نت احسان کریندے بیلی، غربت وچ مک سانگیاں دا اعلان کریندے۔ آخر گلا یقینی استاد صاحب۔ بھائی جان، بندے کسے آکھیا، مینوں بخت چنگا ہے، مینوں کوٹھیاں چنگیاں۔ ہک بندہ آہدا کہ پہلوں بختاں چھڈیا تے مڑ بیلی چھڈ گیا۔ بس حبیب اللہ بھروانہ صاحب، ملک سمر کیف بابا والی والا، کہ پہلوں بختاں چھڈیا، مڑ بیلی چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت، او کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ تے جیہڑا بخت وچ میں بندہ کر نہیں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوک اعتراض عدیل کریندن، مینوں شاہ سدوایا۔